حضرت ابراہیم بن ادم ملک بلخ دا تاجدار اثر دی نماز دا ویلا تے نوکرانی بستر بچھا رہی بادشاہ وقت دا اس طرح کر کے جدو بستر تے ہاتھ پھیریا تے محملی بستر بادشاہ دا نرم تے گداز بستر نوکرانی نو خیال آیا کہ پتہ نہیں اس نرم تے گداز بستر تے سو کے بادشاہ نو کیویں دی نیند آندی ہوئے گی تے دو گھڑیاں لیٹ کے نہ دیکھا کوئی نہیں ویکھ رہا اور سارے دن دی تھکی ماندی نوکرانی جدو بادشاہ دے نرم تے گداز بستر تے لیٹی تو انہوں نیند آ گئی اکھ لگ گئی تھوڑی دیر دے بعد ابراہیم بن ادم جدو ملک بلخ دا تاجدار اپنے کمرے چایا تے دیکھیا کہ نوکرانی میرے بیڈ تے لیٹی خیال آیا جے کوئی اور ویکھ لبے تے کی سمجھے گا جلاد نو بلا کے آکھے نو سٹی نو کوڑے مار جلاد نے آکے سٹی نوکرانی نے جدو کوڑے پے در پے مارے تے او نیندی خمار چہڑ بڑھا کے اٹھی تے روئی جا رہی چیخا مار رہی انہوں پتہ نہیں کہ میں نے مار کیوں پہندی جدو او دا ہوش سنبھ لیا تے کوڑے کھاندے انہوں سمجھ آگی کہ میں بادشاہ دے بستر تے لیٹ گئی ساں اس واسطے میں نے مار پہ رہی اچانک نوکرانی مارے کھاندی کھاندی روندی روندی ہاسے پئی ابراہیم بن آدم بادشاہ نے پوچھیا نالے مارا کھانی ہے نالے ہسنی ہے کہن لگی وے بادشاہ تیرا بستر بڑا ظالم بستر ہے میں نو تے ترس آ گیا میں اس آواز تے پہ ہسنی ہے بادشاہ وقت نے پوچھا ہسن دی وجہ کی ہے کہن لگی بادشاہ میں نو خیال آیا ہے اس بستر تے دو گڑیاں لیٹیاں اینی مار پئی ہے تیرا کی بنے گا تو تے ساری زندگی گزاری کہنے لگی بادشاہ اے بستر بڑا ظالم ہے دو گھڑیاں لیٹیے تے اینی مار پہندی تو ساری زندگی اس بستر تے لیٹ دا رہے تیرا کی بنے گا تسی بولے نہیں سبحان اللہ تیرا کی بنے گا تو ساری زندگی اس بستر تے لیٹے ہیں نوکرانی نے گل تے کی تھی پکر بادشاہ دے دل تے چوٹ لگ گئی نوجوانوں جدو رات نو بادشاہ وقت اپنے بستر تے لیٹیا تھا جن نیند نہ آوے ادھی رات تک جاگ دریا راتوں رات ڈھلی تے اچانک چھت تے کسے دے دوڑن دی آواز آئی خیال آیا ادھی رات دا ویلا کہ محل دی چھت تے کسے دی جرت کے بادشاہ دے آرام وچ خلل ڈالے کون ہو سکدے بادشاہ نے کھڑکی کھولی تے گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگا کون ہے چھت تو ایک عجیب مخلوق نے نیچے والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ ابراہیم بن ادم لیٹ جا ساڈا اونٹ گواچ گئے تے او پہ ڈھونڈنے اونٹ گواچ گئے ابراہیم بن ادم بول کے کہنے لگے مت ماری جی کدے زمین تے گواچے اونٹ بھی محلہ دیا چھتاں تے لبے نے اونٹ بھی کدے چھتاں تے چڑھے نے تے او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے ہوں تے چھتا تے نہیں نہ لب دے تے محلہ چا ساؤں کے رب بھی نہیں لب دا انجھے دے نرم بستریاں تے ساؤں کے رب نہیں لب دا ایک اور رات ایچی شاہ جی دوسری چوٹ دل تے لگ گئی رات جاگ بھی گزر گئی اگلے دن بادشاہ وقت ابراہیم بن ادم تخت تے بیٹھے تھے وزراء عمراء رؤساء درباری سارے بیٹھے تھے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محلے چایا اس درویش نے اس طرح کر کے محلے چوے کے نہ تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ منو کوئی چنگا نہیں لگا ابراہیم بن تڑپ کے ادم کہنے لگے میرے باپ دادے نے خربہ روپے لگا کے محل بنایا ہے تے بابا تینے مسافر خانہ پہ الگ دے بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں نے دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھا دا سی اکھا میرا ابو اکھا باپ تو پہلے اکھا میرا دادا کہنے لگا دادے تو پہلے کہنے لگا میرا پردادا تے درویش بول کے کہنے لگا تیرا پردادا کتھے اکھا وہ تے ٹور گئے اکھا دادا کتھے اکھا وہ بھی ٹور گئے باپ کتھے وہ بھی ٹور گیا تے درویش بول کے کہنے لگا ٹور تو بھی جانا ہے تے جتھے ٹک دائی کوئی نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں